اے جنہاں سارے سوال کیتے سنا ولا اللہ دی ذات نے اس آیت کو نازل فرمایا مصطفیٰ کریم دس رہے ہو انہاں چیزاں دا علم اللہ دی ذات کو لے اگر ہی آیت کو سامنے رکھے اعتراض لوگ کریں دن کے اگر نبی کو علم ہوئے ہاں تا اللہ آیت کیوں نازل کرے ہاں اگر رسول جان دے ہن اللہ دی ذات نے نفی کیوں کیتی ہے احباب اس آیت دے اندر جڑے علم دی نفی ہے او ذاتی طور دے ہوتے ہیں ورنہ عطائی دے ہوتے قرآن دیاں آیتاں بھی گواہیں مصطفیٰ کریم دے فرامین بھی گواہیں اور مفسرین لکھ دیں کہ اللہ کریم دی ذات نے اس آیت دے اندر نفی کیوں کیتی ہے کیونکہ مشرکین دا عقیدہ مشرکین آتے ہن کے